سارے اختیار میرے اللہ کول نے۔ فرمایا جڑا بندہ اے پڑھ داوے رب حب لی من الصالحین، اور دوسرا عمل رب لا تذرنی فردم وانت خیر الوارثین، اور تیسرا عمل اے وے فرمایا رب حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ میرے ابیرا طریقہ بھی سنیا جے، کس ویلے پڑھنا میں، کس جگہ تھے پڑھنا میں۔ حضرت نبی ایک اللہ دے نبی نے حضرت زکریا علیہ السلام میرے ابیرا رب دے سامنے مخاطب ہوئے نے۔ ایک دن ایسا آیا وے اپنے بیٹے نو گھر دے اندر چھڑے آوے، اے پانجی لگ دی رشتے اندر مریم، حضرت مریم نو چھڑے آوے تے سفر تے نکل جان دے نے، اور کئی دنہ تو بعد واپس آئے نے۔ اس تیج دے اندر آئے نے کہ میری بیٹی جڑی بھوک دی وجہ تو کتے مر نہ گئی ہوئے۔ میرے ابیرا واپس آئے نے، جو دروازہ کھولے آوے تے بے موسم پھل مریم دے سامنے پہ ہوئے نے۔ میرے ابیرا تے آ کے سوال کر دینے، آ کے آم دینے قال یا مریم، قال یا مریم انا لکی ھذا، مریم اے پھل کتوں آئے نے؟ حضرت مائی مریم فرمان دیا نے قالت ہوا من عند اللہ، فرمایا اللہ دی طرفوں آئے نے۔ آکھیا اینا پھلام دا موسم بھی کوئی نہیں، آکھیا قالت ہوا من عند اللہ، فرمایا اللہ نو پتاوے اللہ نے ہی بھیجے نے۔ حضرت مریم علیہ السلام نے آکھیا ان اللہ یرزق من یشاء بغیر حساب، اور جدو بادشاہ دیندہ وے اللہ بغیر حساب دے بھی عطا فرما دیندہ وے۔ حضرت زکریا علیہ السلام نے سنے اکھاں دے اندر آنسو نے، 87 سال زندگی دے گزر گئے نے۔ حضرت زکریا نو اللہ دے کولوں اولاد مانگ دیا، اور اولاد بڑی اللہ دی نعمت ہویا کر دیجئے۔ اور مسلمانوں اور جنہ کرام دے اندر اور دنیا دی ہر چیز ہوندی ہے، اور کئی عورتانوں میں سسک دیاں وکھیا وے اولاد دی خاطر رب دے سامنے روم دیاں وکھیا وے۔ اے بڑھا جسم ہویا اللہ دے نبی زکریا علیہ السلام دا میرے ابیرا جدو سنے آمیں آکھیا منو پھل دین والا اللہ ہے، جلدی دینال آئے نے مسلح تھے کھڑے ہو گئے۔ میں دعا کرنا جو میں دی اس مجلس اندر اللہ جنہیں بے اولاد آئے نے میرے بادشاہ اپنی رحمت نل اللہ اولاد عطا فرما دے وے۔ حضرت زکریا علیہ السلام آئے نے آکے مسلح تھے کھڑے ہو جام دینے، اکھاں دے اندر آنسوں دیاں جڑیاں لگیاں، نالے روئی جام دینے۔ اللہ دا موجزہ وکھیا وے حضرات، جڑا آمدہ میری دعا قبول نہیں ہوندی، جدوں بھی کوئی موجزہ وکھو او قبولیت دا ٹائم ہوندہ جے دعا کریا کرنا۔ حضرت زکریا میں موجزہ وکھیا، جو مسلح تھے آئے نے تے اکھاں برس گئیاں، آکھیا اللہ سونیا جے مریم نو بے موسم پھل دے سکنا میں، اے میرے بادشاہ بند کمرے دے اندر اللہ جے پھل دے سکنا میں سونیا ربا۔ اللہ کئی سال گزر گئے نے منو اولاد مانگ دیا، اولاد تو ہی دینی ہے۔ اللہ آج میرا ایمان بن گیا وے، اللہ میرا آج ایمان تازہ ہو گیا وے، تے رب دے سامنے رو کے فرمان دینے۔ اے قرآن سنیا دے فرمایا حضرت زکریا علیہ السلام فرمان دینے رب حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ رب دے سامنے دعا کی دیئے حضرت زکریا علیہ السلام نے اکھاں دے اندر آنسوں دیاں جڑیاں، اور جدو رب دے سامنے دعا کی دیئے نا تے اللہ پاک نے بھی خوش خبریاں کلیاں نے فرمایا
جا جا کے میرے نبی نو کہہ دے اللہ دے نبی دی اللہ تانوں بیٹا دے گا او دا نام میں اسا عیسیٰ رکھ دیتا وے میرے ابیرا توجہ شکر نعم دے دارا فرمایا اللہ بیٹا دے گا او دا نام یحییٰ ہوئے گا حضرت زکریا علیہ السلام نے دسیا اور جدو اللہ دا کوئی معجزہ ویکھو نا تے فوری طور تے اے دعا پڑھیا کرو نا اسے ویلے اللہ دے سامنے دعا کریا کرو نا اور دوسرا عمل وے فرمایا جڑا بندہ بے اولاد ہوندا وے نا اور چھپ چھپ کے تنہائی اندر رب دے سامنے رو کے ایک کلمہ پڑھے اور تیسری گل سنیا دے آقا فرماندے نے جڑا بندہ نفل دے اندر اور نفلی نماز نو اختیار کر داوے الحمدللہ رب العالمین سورۃ فاتحہ پڑھ داوے اور سورۃ فاتحہ تو بعد نفلی نماز دے اندر بے اولاد آکھیا کر رب حب لی من الصالحین میرے ابیر آکھیا کر رب لا تذرنی فردا وانت خیر الوارثین رب حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء نفلی نماز دے اندر اے تین کلمے کثرت دے نال پڑھیا کر اور رو رو کے رب دے سامنے پڑھیا کر میرے ابیرا میرے آقا دے سینے تے رب دا قرآن آیا وے فرمایا عقل مند دنا بندہ کون ہے رب دا قرآن سنیا دے آکھیا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم میرے ابیرا فرمایا سمجھدار بندہ عقل مند ہوئے جڑا ہر ویلے رب دے ذکر دے اندر لگا رہندا وے رب دا ذکر صبح بھی کردا وے رب دا ذکر شام ٹائم بھی کردا وے میرے ابیرا اور سب تو بڑی وجہ اے ساڈیاں دعاواں قبول کیوں نہیں ہوندیاں ایدی سب تو بڑی وجہ اے وے اسی رٹھیاں رٹھائیاں دعاواں کرنیاں ذکر کرنیاں بڑی تیزی دے نال کرنیاں الحمدللہ الحمدللہ سبحان اللہ بسم اللہ الذی جلدی نال پڑھنیاں میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے صحابہ کہندے نے اللہ دے پیغمبر نماز دے اندر کھڑے ہو جاندے نے آقا علیہ السلام پڑھیا کر دے سن الحمدللہ رب العالمین ایدہ مطلب ہے اللہ دیاں ساریاں تعریفاں اس رب واسطے نے جو ساری کائنات دا رب الرحمن الرحیم میرے آقا فرمان دینے جیڑا بندہ نماز دے اندر سورۃ فاتحہ پڑھ داوے اللہ ایک ایک لفظ دا جواب دین دے رہے جیڑا بندہ کہندہ الحمدللہ جلدی چھڑ دے نماز دے اندر جلدی چھڑ دے اذکار دے اندر ہر ویلے جلدی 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 کیڑی جا کے آگ بجانی ہے آقا فرمان دینے بندہ کہہ رہے الحمدللہ رب العالمین اللہ آسمانہ تو کہیں دینے حمیدانی عبدی بول میرے بندے کی کہنا چاہنا میں بندہ کہیں داوے الرحمن الرحیم اللہ تو ہی رحمان ہے اللہ اللہ بھی تو ہی اللہ رحم کرنے والا ہی تو ہی اللہ پالن ہار بھی تو ہی اللہ جواب دیندارے اپنی نماز دے اندر ٹھہریا کر ٹھہر ٹھہر کے رب دا ذکر کریا کرنا میرے آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ ٹھہر ٹھہر کے رب دا ذکر کر داوے آج ساڑھے کول ٹائم کوئی نہیں ذکر دا شرک کر لینے او دا ٹائم کڑنے ذکر دا ٹائم نہیں نکڑ دے برائی کرم دا ٹائم نکل داوے رب دا ذکر کرم دا ٹائم نہیں نکل دا شراب پین دا ٹائم مل جاندہ رب دا ذکر کرم دا ٹائم نہیں جے مل دا میرے ابیرا برائی تے چگلیاں کرم دا ٹائم لب داوے رب دے ذکر دا
دا ٹائم کوئی نہیں. آقا فرماندے نے جڑا بندہ ٹھہر ٹھہر کے رب دا ذکر کر داوے او لوگو ذکر جیڑا وے اترلا ہوندا جے. اللہ دے سامنے تو کہہ رہا میں سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اترلا وے اور رحمان اسی او دے در دے محتاج تے منگتے ہیں او چاہے تے قبول کرے او چاہے تے رحمت دے دروازے کھولے او چاہے تے اولاد دے او سا بار بار رب دے کھولو منگنا چاہیے. آمدہ حضرت جی ساری زندگی میں ذکر کر دیاں گزاریے میں 100 دفعہ بھی پڑھے فائدہ نہیں ہویا. میرے ابیرہ رب دا ذکر اللہ دا ذکر تعداد دے اندر بھی کریا کر. اور جڑا ذکر میرے مصطفیٰ نے دسے آوے کہ انہوں کسرت دے نال پڑھیا جاوے اور کسرت دے اندر اے نہ ہووے ذکر کر دیاں تیرے دل دیاں گلاں پوریاں نہ ہوون تے رب دا ذکر چھڑ دیتا جاوے. اور نانا مسلمانوں کثیر تعداد دے نال ذکر کریا کر. آکھیا بالا ذکر اللہ اکبر. اللہ دا ذکر سب تو بڑا دے. اللہ دیاں رحمتاں اس بندے واسطے. اور فلاں پان والا بندہ کون ہے؟ فرمایا بذکر اللہ کثیر اللہ لعلکم تفلحون. فرمایا بندہ فلاں پان والا ہوئے جڑا ذکر رب دا کثیر تعداد دے اندر پڑھ داوے. ہاں میرے ابیرہ کچھ کلمے ایسے نے جنہ دے بارے میرے آقا فرمان دینے انہوں کسرت دے نال پڑھیا کرو نا. کئی کلمیاں دی تعداد میرے نبی نے دسیے. ہاں میرے ابیرہ سنیا جدرہ محبت نال میرے پاک پیغمبر آمین دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے مسلمانوں کس بندے نو اپنے دشمن دا ڈر ہوئے اے کوئی بندہ مخالفت کرنے والا ہوئے کوئی بندہ نقصان دی آڑ اندر ہوئے اے پریشانیاں دے اندر تینوں مبتلا کر دے وے. آقا فرمان دینے جیڑا بندہ 3 دفعہ ایک کلمہ پڑھ لیندہ وے اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. فرمایا اللہ پاک اس دشمن دے وار کولو محفوظ فرما لیندے نے. آج بڑے بڑے دشمن زندگی دے اندر پیدا ہو جاندے رے بڑے بڑے نقصان پہنچان والے بڑے بڑے حسد کرنے والے بڑے بڑے بغض رکھن والے. اینا دشمنان دے اوپر ہے بھی ان دیجے اے دعا نبی پاک نے دسیا ذکر یاد کر کے پڑھیا جے اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. فرمایا جڑا پڑھ داوے اللہ پاک اس بندے نو شیطان دے شر تو بچا لیندا رے اور دشمن دے وار کولوں بچا لیندا رے غلط لوگاں دے کولوں بچا لیندا رے. میرے ابیرہ جدوں رب دا بندہ ذکر کرنے والا پھر او دی زبان عبارہ نہیں جے ہوندی. کئی بندے ایسے نے رب دا ذکر بھی کر دینے چگلیاں بھی کر دینے ذکر بھی کر دینے حسد بھی رکھ دینے ذکر بھی کر دینے پروپوگنڈا بھی کر دینے ذکر بھی کر دینے لوگاں دے خلاف بھی بول دینے ذکر بھی کر دینے تے لوگاں دے خلاف بڑیاں بڑیاں سازشاں بھی کر دینے. اور نانا مسلمان اپنی زبان تے رب دا ذکر لے کے آیا کر. رب دا ذکر انج اللہ دا ذکر کیتے فائدہ کوئی نہیں ہوندا جدوں تک تیرا دل صاف نہ ہوئے جدوں تک تیرے دل دے اندروں حسد نہ نکل جاوے جدوں تک تیرے دل دے اندروں بغض نہ نکل جاوے. اے جڑا ذکر ہے نا رب دا اللہ پاک نے اے دے اندر بڑیاں آسانیاں رکھیاں نے. اے مومن بندہ جدوں رب دیاں تعریفاں کر داوے اللہ ذکر دی وجہ تو بڑیاں بڑیاں پریشانیاں تو بچا لیندا رے. رب دی قسم جڑا بندہ اپنی زندگی دے اندر صبح شام دے اذکار نو پیدا کر لیندا رے اللہ پاک اس بندے
بندے دے واسطے رحمتاں دے دروازے کھول دیندا رے اللہ برکتاں دے دروازے کھول دیندا رے اے شیطانی حملہ او دے تے نہیں ہوندا جڑا بندہ رب دا ذکر کرن والا وے اللہ پاک نے ذکر اندر شفا رکھی ہے اللہ نے اپنے ذکر اندر نور رکھیا وے اللہ نے اپنے ذکر اندر اللہ پاک نے سرور رکھیا وے اللہ رزق بھی دیندا ہے اللہ بندے نو شفا مامی عطا فرما دیندا ہے اس ذکر دی وجہ تو ازمائشاں اوندیاں نے رب دے سامنے آ کے اللہ دیاں تعریفاں کریا کر اللہ پاک دے سامنے اپنیاں ساریاں غلطیاں اللہ دے سامنے اپنے سارے معاملات رکھیا کر اور جڑا بندہ رب دا ذکر کر داوے اللہ اس بندے دیاں حفاظتاں میں آ فرما لیندے نے اور میرے پاک پیغمبر علیہ السلام دی ساری زندگی نو وکھیا جاوے میرے آقا علیہ السلام دے بارے رب دا قرآن کہہ رہا فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا مکہ فتح ہویا وے تے میرے آقا فرماندے نے اللہ تیریاں رحمتاں نے اج مکہ فتح ہویا میں کی کرنا آقا فرماندے نے اللہ میرا کام کیے اللہ فرماندے نے سونیا اسا فتح دیتیے تیرا کام اے بے فسبح بحمد ربک واستغفر تو ذکر کرنا میں رب دا تے فتح دے دروازے میں اللہ نے کھول دیتے نے حضرات زندگی دے اندر بہار چاندے ہو رب دا ذکر کرنا چل دیا پھر دیا اللہ پاک دا ذکر کرنا کام تیرا ہوئے گا رحمتاں دے دروازے کھولنا کم رحمان دا ہوئے گا پہلی بات ذکر کرنا جڑی نبی پاک نے تعداد دسی او دے اندر کرنا دوسری بات تنہائی دے اندر کرنا تیسری بات ٹھہر ٹھہر کے رب دا ذکر کرنا اللہ پاک آسانیاں والا معاملہ فرما دیں گے اللہ کی دعا ہے اللہ سنو صحیح معنیٰ دے اندر عمل کرم دی توفیق عطا فرمائے زندہ رکھے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرمائے آخر دعوانا ان الحمدللہ